صاحب تسی ماشاءاللہ انجمن تحفظ سادات بنائیے یہ تھوڑا جا اوورویو بھی دے دیو۔ راجا صاحب بیسکلی انجمن تحفظ سادات دا جڑا مین بنیاد رکھن دا مقصد یہ سی کہ جتھے جتھے بھی سادات بس رہی ہے، چاہے وہ پاکستان ہے، چاہے وہ یورپ ہے، چاہے وہ امریکہ میں، جتنے بھی بڑے اعظم نے جس جگہ تے بھی سادات بسدی ہے پئی، انہاں دے حقوق دا تحفظ کرنا ساڈا نصب العین۔ اور اللہ پانچ دن پاک دے فضل و کرم نال میں ایک تواڈے نال کل ایک واقعہ شیئر کرنا چاہنا کہ کھاریاں دا ایک نوائی گاؤں میں دیڈڑ، اوتھوں ایک سید زادہ سید تنویر حسین نقوی اور انہاں دا بیٹا محنت مشقت کر کے جاندے سن۔ ایک چھوٹی انہیں ایک وین بنائی سی، بچیاں نو سکول کالج چھڑدے سن تے لیاندے سن۔ اس علاقے دے چند اوباش نوجواناں نے دن دے اجالے وچ اس وین نو ڈک کے سید زادیاں نو ہراساں کیتا ہے اور سید زادیاں نو کوشش کیتی کہ انہاں دے برقے نو ہاتھ پایا ہے۔ اور میرا پیغام ہے جناب راجا صاحب تواڈے اس پلیٹ فارم تو انہاں لوکاں نو جنہاں سید زادی دی شان دی گستاخی کرن دی کوشش کیتی ہے۔ 1400 سال پہلے ایک شخص نے جناب محمد عربی دی دھی دی شان دی گستاخی کیتی سی، اس دا نام اج بھی تاریخ نے کتے تو زیادہ بدتر بنا سکیا ہے۔ یزید او ایک انسان سی جنہیں سادات دی شان دی گستاخی کیتی سی، اج لوگ اوتے تو نفرت دا اظہار کردے نے۔ لہذا میں اس بندے نو پیغام دینا چاہنا کہ تو سید زادیاں دی برقے نو اور انہاں دی شان دے وچ ہاتھ پایا، انہاں دی عزت مجروح کیتی ہے، اسی انشاءاللہ تنوں بھلن گے نہیں اور اسی ہر طرح دا قانونی چارہ اپنا گے۔ اور راجا صاحب کل اساں اپنی لیگل ایڈوائزری کمیٹی کلی ہے، اتھے ساڈے 2 وکیل بھرا گئے نے، ایک ٹیپو شاہ صاحب اور ایک کوٹ امیر حسین سید احمد حسن شاہ صاحب نے۔ انہاں جا کے انہاں سید زادے نو بٹھا کے انہاں آکھیا جناب سانو انجمن تحفظ سادات دی طرفوں بھیجا گیا ہے، اسی دسو ساڈے لائق کوئی خدمت۔ انہاں آکھیا تہاڈا آونا ہی ساڈے واسطے سب تو بڑی بات ہے۔ راجا صاحب خدا گواہ جے اساں انجمن تحفظ سادات ہر او سید دے حقوق دی خاطر بنائیے جیڑا جس علاقے دے وچ کلا پیا بسدا ہے۔ لہذا اسی امت رسول ہون دے ناطے اسی خون حسین ابن علی ہاں، اسی خون علی ابن ابی طالب علیہ السلام ہاں، ساڈی نسبت رسول اللہ دے نال ہے۔ تے لہذا جڑیاں سید زادیاں دی شان چ کل اس بندے گستاخی کیتی ہے، اس بندے دا حق ہے انہاں سید زادیاں دے گھر جا کے او سید زادے دے گھر جا کے معافی منگے۔ ساڈے دروازے دے اوتے آل محمد دے دروازے تے جڑا بھی انسان آیا ہے اے اتنے بڑے کریم نے، انہاں تے اپنے دشمناں نو بخش دیتا ہے۔ تے لہذا تساں سادات دیاں عزتاں ایڈیاں سستیاں سمجھ لیاں نے، کتھے انصاف، کتھے ڈی پی او صاحب، کتھے گئی پولیس کہ سید زادیاں نو ڈک کے انہاں دے برقے لان دی کوشش کیتی ہے، انہاں دی گڈی نو تروڑیا گیا ہے۔ قصور کی ہے؟ قصور صرف اے وے کہ او درمیانے طبقے نہ تعلق رکھ دیاں نے، کسے وڈیرے دیاں تیاں نہیں، کسے جگیردار دیاں تیاں نہیں۔ لیکن یاد رکھو سب تو وڈا حاکم الحاکمین او خدا و تعالی دی ذات ہے، اس دے قہر تو بچو اس تو پہلے کہ تہاڈا تاریخ دے وچ نام ختم ہو جائے۔